بر دا معنی کی ہوندا ہے؟ بولو تے صحیح کی ہویا جی؟ اور بر دا معنی کی ہوندا ہے؟ نیکی۔ باب البر الوالدین، محدثین نے باپ نے باقاعدہ طور تے حدیث کے اندر وَبَرًّا بِوَالِدَيْهِ، نبی یحییٰ بھی اپنے والدین نہ نیکی کرن والے۔ اگے آئیے نا حضرت عیسیٰ علیہ السلام نے انہاں دا باپ کوئی نہیں تے ماں ہے وے، تے جدوں بستی والیاں نے گلاں کیتیاں مریم اے کی نیر مارے آئی، تو تے نیکاں دی جائیے، نیکاں دی پیدا، تیرا باپ بڑا نیک سی، تیری ماں بڑی نیک، اے کی نیر مارے آئی، تینوں کہ مرد نے چھویا نہیں، نکاح تیرا ہویا نہیں، تے اے بچہ کتھوں چوک کے لے آئیے؟ اللہ ہون کی کرا؟ فرمایا مریم چوپ دا روزہ رکھ لے، چوپ دا روزہ تو رکھ لے، دودھ پیندے عیسیٰ نو میں بلا دیاں گا۔ ادھروں مریم نے چوپ دا روزہ رکھیا ہے تے نبی عیسیٰ کی آندے نے اور گل سن لو، اپنیاں زباناں نو بند کرو۔ قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا۔ آگے کیے وبرا بوالدتی، نبی عیسیٰ بھی اپنی ماں نہ نیکی کرن والے۔ اگے آئیے ایک نبی ہو رہے جدا نام ہے حضرت یوسف علیہ السلام، جدا میں واقعہ انشاءاللہ اگلے جمعے اپنے مرکز بیت المبور سے شروع کر رہے ہیں، اشتہارات بھی ہوتے چھپ چکے ہیں۔ واقعہ یوسف علیہ السلام، نبی یوسف علیہ السلام نو کھوچ سٹن والے سٹیا، کنہ سٹیا؟ سکے پراوان۔ ہون پراوان نو پتا ہوندا پہ کھوچ چھال ماریا مصر دا تخت لبنا ہے تو نہ چھال سارے ہی چھال مار دینی سی، لیکن پتا نہیں پتر نبی دے نے، پوتے نبی دے، پڑ پوتے بھی بولو، پڑ دادا ابراہیم، دادا اسحاق، باپ یعقوب، دیکھو کنے پیڑیاں تو نبوت چل دی آ رہی، لیکن انہاں سٹے ارشاد تو آواز ہوندی ہے میرے یوسف انہوں کھودی گہرائی نہ سمجھی، انہوں مصر دا تخت سمجھی۔ ہائے ہائے انہوں مصر دا اویلہ کٹن والے میں ڈوگے کھوہ جو کٹ کے جیل دیا طریقیاں چ پٹا پچا کے اور جیل دی کال کوٹری دے وچوں کٹ کے مصر دے تخت دا حکمران بنا چڑھے۔ اینو آندے نے رب انہوں کون کہے تو ایسرا تے ایسرا؟ ایک وقت تو بھی آیا سارے پرا ماں باپ بھی آئے تے جڑا مصر دا تخت سی نا بادشاہی دا اوتھے ماں باپ نو بٹھا دیندے نے، ایتھے ہن منڈا سپاہی لگا ہوئے تھانے جے تے ابا منٹ ٹر جے نا تو دے کپڑے ذرا پاٹے پوٹے ہون تھوڑے بہتے میلے نال دے کون ہی اے پاٹھی اے ابے نو ابا ہی نہیں آتا ظالم لگا کہ یہ چگے جو سپاہی تے اپنے باپ نو باپ نہیں آتا ظالمہ۔ اے ویکھ مصر دا حکمران ہے تے اپنے ماں باپ نو تخت تے بٹھان دینے تے قرآن کی آندہ ہے وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ وَخَرُّوا لَهُ سُجَّدًا، اپنے ماں باپ نو تخت تے بٹھا دیتا ہے، او جڑے یاراں ویر نے او سجدے چ ڈگ پیندے نے۔ اللہ اکبر کبیرہ، یہ کنے انبیاء نے ویکھ لو جڑے مرن تو بعد بھی ماں باپ پاویں مشرک نے انہاں واسطے بخشش دیاں دعاواں کر دے رہے نے۔ اینا اہم ٹاپک ماں باپ دی خدمت دا کسے نبی دی شریعت اس ماں باپ دی خدمت تے احسان تے ادب و احترام تو خالی نہیں۔ یہ قرآن سنیا جے کہ ہون میں تھوانو حدیث مصطفیٰ دے گلستان چلا چلا، نبی علیہ السلام حضرت عبداللہ بن مسعود اس حدیث دے راوی نے سألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای العمل احب الاللہ، محبوب دے کولوں حضرت عبداللہ بن مسعود سوال کر دینے آندے نے محبوبہ ایک گل دس دے ہو سب تو زیادہ اللہ نو پسند عمل کیڑا ہے؟ آقا فرماندے نے عبداللہ
الصلاۃ علی وقتہا، نماز نو دے وقت تے ادا کرنا یہ سب تو اونچا عمل ہے۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے ثم ایون، محبوب جی پھر کیڑا عمل ہے؟ نماز تو دوجے نمبر تے سب تو اونچا عمل کیڑا ہے؟ تے آقا فرماندے نے وبر الوالدین، بڑھے والدین دی خدمت کرنا نماز تو بعد دوجا عمل ہے۔ تیجے نمبر تے جہاد ہے۔ جگاں دے پیر دی عدالت لگی ہے۔ حضرت عبداللہ ان عبداللہ ابن عمرو بن العاص رضی اللہ تعالی عنہما اندے نے جاء رجل الى نبی اللہ صلی اللہ علیہ وسلم فاستأذنته فی الجہاد فقال احی والدک قال نعم۔ جگاں دے پیر دے کول ایک بندہ اون والا ہوندا ہے تے آن کے جہاد دی اجازت منگتا ہے، محبوب جی میں جہاد تے جانا چاہنا وا۔ آقا فرماندے نے تیرے والدین زندہ نے؟ جی اللہ کے رسول زندہ نے۔ ففیہما فجاہد، اور جا کے بڑھے والدین دی خدمت کر، اے ہی تیرا جہاد ہے۔ ان والدین دی خدمت جہاد دے برابر ہے۔ اگے نمبر 2 حدیث سن لو۔ آقا فرماندے نے وَأَقْبَلَ رَجُلٌ إِلَىٰ رَسُولِ اللَّهِ صلی اللہ علیہ وسلم أُبَايِعُكَ عَلَى الْهِجْرَةِ وَالْجِهَادِ، ایک بندہ آکے بیعت کردا ہے نبی دے آتے، ہجرت دی تے جہاد دی۔ نبی علیہ السلام ہن دو چیزاں آ گئی، پیچھے کلا جہاد سی، ہن اگے ہجرت آ گئی۔ ہجرت کتنا بڑا اونچا عمل ہے۔ جیڑا بندہ اپنا گھر بار چھڈ کے وطن چھڈ کے اللہ دی رضا واسطے نکلدا ہے، اللہ دی زندگی دے سارے گناہ ہی معاف کر دیندے۔ یہ ہن آیا آندا میں سونیا تو بیعت کرنا چاہنا ہجرت تے جہاد تے، ایک گل دس دیو اب تغی الاجر من اللہ، محبوب جی میں ہجرت کرانگا جہاد کرانگا تے اللہ دے کولوں مینوں اجر مل جائے گا۔ تے جگاں دے پیر کی فرماندے نے فَحَلْ مِن وَالِدَيْكَ أَحَدٌ حَيٌّ، مینوں ایک گل پہلو دس، تیرے والدین زندہ نے یا دوہاں دے وچوں کوئی ایک زندہ ہے؟ کہندا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام قال نعم بل کلاہما حی، دوویں ہی زندہ نے اللہ دے رسول۔ فرمایا فَتَبْتَغِي الْأَجْرَ مِنَ اللَّهِ، جائے اسرا کر اگر اللہ کو اجر چاہنا ہے، فرج الى والدیک فاحسن صحبتہما، جا کے اپنے بڑھے والدین دی خدمت کر، اللہ تینوں جہاد تے ہجرت دا پورا ثواب عطا کر دیں گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ یہ مطلب ہے والدین دی خدمت ہجرت دے برابر ہے، والدین دی خدمت جہاد دے برابر ہے۔ اگے آئیے حدیث نمبر 3۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے بلکہ الحمدللہ ابن عمرو رضی اللہ تعالیٰ عنہما جاء رجل الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم جئت ابایعک علی الہجرۃ وترکت ابوی یبکیان، یہ آن کے نا میرے پیغمبر دے کول آندا ہے اللہ دے رسول میں ہجرت واسطے چلا وا تے میں ماں باپ نو چھڈ کے آیا تے میرے والدین رو رہے سن، یبکیان او روندے ہن پے، او مینوں جان نہیں سن دیندے، ہجرت کرن نہیں سن دیندے۔ آقا فرماندے نے ارجع الیہما فازہقہما کما ابقیتہما، او میرے یارا جس طرح ماں باپ نو روا کے آئے ہیں جا کے انہاں نو ہسا، اس طرح اللہ تینو ہجرت دا ثواب عطا کر دے گے۔ ہن اے دے تو اتے ہور کی والدین دی خدمت ہو سکتی۔ اگے آئیے صحابیت دے منصب نالوں بھی ماں دی خدمت نبی نے مقدم رکھی۔ صحابیت دے منصب، صحابی دا منصب کدا ہے پتہ جی؟ ایک بندے نو عمرے نو مل جائے، عمرے نو کنی سی 1750 سال، 1750 سال نمازاں پڑھے، روزے رکھے، تہجد پڑھے، قیام کرے، صدقات و خیرات کرے، عمرہ کرے، حج کرے،
وہ 1750 سال دی عبادت ایک پلڑے ہائے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے تے آقا کی فرماندے نے اویس کرنی ہے کرندہ اویس ہے آقا فرماندے نے عمر چلے مکے جی اللہ دے رسول چلا اوتھے ایک کرندہ اویس آئے گا او دے کولو دعا کرائیں اللہ او دی دعا رد نہیں کر دے اللہ دے رسول او دا عمل کیے فرمایا بڈی ماں دا خدمت گزارے او ماواں نو دکھ دین والے ہو ماواں نو تکے مارن والے ہو ماواں نو کتیا کہن والے ہو ماواں نو گالیاں دین والے ہو ماواں نو بیویاں دے آکھے مارن والے ہو یاد رکھو ماں مر گئی تے ہور نہیں لبنی رن مر گئی تے ہور لب جائے گی اینا ماواں نو ماریا نہ کر ماواں نو دکھ نہ دیا کر ایس کتاب دے اتارن والے دی قسمیں 70 ولی ایک پاسے دعا کرن اے تیری کملی جی ماں ایک پاسے دعا کرے اللہ 17 ولیاں نالوں پہلے تیری بڑی ماں دی دعا قبول کر لیندے نے اے تیرا بڑا باپ جیڑا ہے یہ دے بارے کلیئر کٹ حدیث ہے آقا فرماندے نے تیرا بڑا پیو اپنے ہاتھ چک لے اللہ تیرے بڑے باپ دے ہاتھ اٹھے کدی خالی واپس نہیں موڑ دا تے ساڑھے معاشرہ ماں دی دعا پیو دی دعا نہیں بول دے نہیں آندے ہوگے نہیں باپ دے سامنے کہنے ماں دی دعا انہوں آنے نے سامنے منہ تے توہین کر رہے ہیں اور بھئی باپ دی دعا بھی شرطیہ قبول ہوندی ہے ماں دی دعا بھی قبول ہوندی ہے لیکن باپ دی دعا دے بارے چ نبی پاک نے سپیشل آکھیا ہے اور باپ دی رضا دے اندر اللہ دی رضا ہے اگر زمین دی پشت اٹھے تیرا بڑا پیو تے ناراض ہے میں لکھ کے تھلے سین کر دینا تیری کوئی نیکی بھی اللہ دی عبادت چ قابل قبول نہیں یہ گل توجہ نہ سن حضرت عمر نو کیا جا کے دعا کرائی بھی اتھے کرندہ ویس اللہ رسولوں دی نیکی فرمایا بڑی ماں دا خدمت گزار اتھو استدلال محدثین نے کیتا ہے کہ جڑا ماں باپ دا خدمت گزارے وہ مستجاب الدعوات ہے اللہ دی کوئی دعا بھی رد نہیں کر دے دیکھو کتنی بڑی بات پھر اے اویس کرنی انہیں پیغام بھیجے ہے محبوب جی میں ہن کلمہ پڑھ کے مسلمان ہو گیا تے میں تھوڑا چہرہ ویکھ کے صحابی رسول بننا چاہنا وا تے آقا فرماندے نے اویس ماں زندہ ہی جی اللہ دے رسول زندہ ہے فرمایا بڈی ماں دی خدمت کر تیری میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے گی ماں پیو تائیں جڑکی نائی تے اف نہ کری مولے اے ماں پیو جس دم حکم سناول تے بیٹا جلد قبولے ماں پیو تائیں جڑکی نائی تے دبکا مول نہ ماری اور کر کے خدمت تابعداری تے دل انہاں دا ٹھاری ماں پیو زندہ جس دے بائی تے رحمت ٹھاٹھا مارے ماں پیو زندہ جس دے بھائی انہاں نو پوچھنا جنہاں دے ٹر گئے نے دعاواں دے دروازے بند ہو گئے نے حضرت موسیٰ علیہ السلام جا کتاب القبائر امام ذہبی دی اٹھا لے نبی موسیٰ علیہ السلام سنے جتیاں ہی کوہ طور تے جاندے نے تے جدو ماں مر گئی ہے اتوں وہی آؤندی ہے موسیٰ اج تو بعد کوہ طور تے آؤنی تے جتی لا کے آئی اللہ گل کی ہے فرمایا جدیاں دعاواں سنو ماں تیری دنیا تو ٹر گئی ہے ماں پیو زندہ جس دے بھائی رحمت ٹھاٹھا مارے میرے کو پوچھ لینا
جے سال دے اندر ہی میری ماں بھی ٹر گئی ہے، باپ بھی ٹر گیا ہے، اللہ میری ماں باپ دی قبر نو جنت دا بغیچہ بنا۔ تے جدوں میں توحید بیان کرنی، شرک دا رد کرنا، پرچے ہو جاندے نے، ہوندے رہندے نے، میرے تے کم از کم 14-15 پرچے ہوئے اس دوران۔ تے میری ماں کی آندی ہے پتر توحید کرن تو، توحید بیان کرن تو بعد نہیں ہونا، کوئی مسئلہ نہیں، تو اسٹیج تے ہونے تے میں مسلح تے ہونے۔ اور میرے بھائی ماواں دیاں دعاواں دے دروازے بند ہو جاندے نے، انتظار کرن والی ماں دنیا تو ٹر جائے، تیرے بچے سو جاندے نے، بیوی سو جاندی ہے، رشتہ دار سو جاندے نے، دنیا چ ایک کوئی رشتہ ہے جڑا تیری ماں والا رشتہ ہے، جنوں رات نیندر نہیں آؤندی۔ میں جدو رات سفر چ ہنا سا، منوں روزانہ بلا ناگا 2-2:30 بجے فون آنا، صرف پوچھنا ہی نہیں ہے، کوئی دنیا دا لالچ نہیں، کوئی دنیا دا تما نہیں، کوئی دنیا دا کسے قسم دا لالچ نہیں، پوچھنا ہی نہیں ہے پتر تو کتھے پہنچے ہے؟ جدن دی ماں ٹر گئی ہے جلال پوریو، او دندہ فون آیا ہی نہیں، او دندہ کسے نے پوچھیا ہی نہیں، پہ پتر تو گھر بھی پہنچے ہے کہ نہیں، پتر تیری طبیعت بھی ٹھیک ہے کہ نہیں۔ ایک کملیاں تے بڑھیاں ماواں ٹر جان، رب کبریا دی قسمیں تیرے واسطے دعاواں کرنے والا کوئی نہیں رہندا، تے ماں باپ دیاں دعاواں تے بے لوس نے، بغیر لالچ تے تمے تو نے۔ او لوگو دنیا دی ہر دعا چ تما تے لالچ ہو سکدا ہے، لیکن بے لوس دعا تیرے ماں باپ دی ہے۔ اگر ماں دی دعا تیرے واسطے بے لوس ہے، انہوں پوچھنا، انہاں نوں کہنا بھی نہیں پیندا، ماں تے باپ نوں کہنا بھی نہیں پیندا کہ میرے واسطے دعا کرے آجے، اپنے آپ ہی انیاں دعاواں نکل دیاں نے، انیاں دعاواں۔ اے میرے بھائی ساجد صاحب بیٹھے نے نا، انہاں دی والدہ محترمہ میری بھی ماں ہے، جدن دی ماں وہ تو ہی انہیں کہا میرا چوتھا بیٹا یوسف مسروری ہے، تو جدو میں فون کرا نا بے ساختہ دجے دن تیجے دن میں گل نہیں کر سکیا تو نہ انہوں کہہ دینا ہے بھائی صاحب میری گل کراؤ آپ صاحب، تے جدو فون کرنا وہ دعاواں کر دیا نے، تے بے ساختہ میریاں ایک دن چیخاں نکل گئی۔ میں کیا ماں تو ماں یاد کرا چھا، اس واسطے میرے بھائیو پوچھو انہاں نوں جنہاں دیا ماما کوئی نہیں، جنہاں دے باپ کوئی نہیں، اللہ وہ ساڑی ماں نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے، اچھی کہہ جو آمین۔ اللہ انہاں دے ابو دی قبر نو جنت دا بغیچہ بنائے۔ میرے بھائیو بھائی عمران صاحب نے انہاں دے والدین دنیا تو چلے گئے نے، پوچھو کتنی، وہ کون ہے جیڑا دروازے تے ٹک ٹکی لا کے انتظار کردا ہے؟ وہ تیری ماں ہے۔ بیوی سو گئی ہے، جنہ واسطے بندہ کاروبار کردا ہے، جنہ واسطے کماندا ہے، جنہ واسطے دن رات ایک کردا ہے، او ستے نے، تے جنوں لالچ ہی کوئی نہیں، وہ جاگن ڈئی۔ ماں پیو زندہ جس دے بھائی رحمت ٹھاٹھا مارے، پیارے ماں پیو دی خدمت کر کے جنت لین نظارے۔ اوہ پوچھ یتیماں کولوں جا کے، پوچھ یتیماں کولوں جا کے، ماں پیو مرے جناں دے، اوہ در در رول دے تکے کھاندے، در در رول دے تکے کھاندے، نہ سر پیر تنان دے، تن من ننگا کوئی نہیں پوچھدا، تن من ننگا کوئی نہیں پوچھدا، جگہ دے پیری دی نماز پڑھان واسطے نکل دینے، تے اگے ویکھے آئے کہ چھوٹا جا بچہ ہے، وہ دے بدن دے دوالے کپڑے بھی کوئی نہیں، وہ دے بدن دے چفیرے کوئی کپڑا نہیں، تے میلا کچیلا ہو دا جسمے، تے میرے نبی نے پھڑ کے نو سینے نہ لا لیا ہے۔ آقا فرمان دینے وہ تیرے بچیا کپڑے کی تھے نے، آندہ محبوب جی میری ماں بھی مر گئی ہے، میرا باپ بھی مر گیا ہے،
جنہاں دے ماں پے فوت ہو جان بچے گلیاں دے ککھ بن جاندے نے خدا دی قسم کھا کے کہنا 100 چاچا ہوئے تے ایک پیو نہیں جے بندا پاویں جو مرضی ہو جائے تے بعض دفعہ ایسا بھی ہوندا ہے کہ بعض اشاد و ناظر 100 دے وچوں اکا دکا جڑے چاچے اپنے بھتیجیاں نال پیار ہوویں دا کردے نے جویں دا انہاں دا بھائی کردا رہیا ہے کوئی شاد و ناظر ورنہ ہوندا اس طرح ہی ہے اکثر و بیشتر پرا مریا تے چاچا انہاں دی پراپرٹی تے قبضہ کر کے بہ گیا ہزاراں واقعات سامنے نے لیکن میرے بھائی اے ویکھ لینا جگاں دے پیر فرماندے نے او بچیا آج تو بعد میں محمد تیرا باپ ہاں تے عائشہ تیری ماں ہے میرے بھائی در در رول دے تکے کھاندے نہ سر پیر تنام دے تن من ننگا کوئی نہیں پوچھدا تے سردی مار مکایا جے ماں ہوندی تے گل نال لاندی کردی رحم سوایا ماں پیو باج یتیم نمانے رو رو ہو کے بر دے دنیا اندر ماں پیو ورگی اور نعمت نہ کوئی جد دنیا تو ٹر گئے پھر پچھتاویں جدوں ویلا ہی ننگ گئے اور نال خوشی دے خدمت نہ دی جے تو جنت جانا نال خوشی دے کر لے خدمت نہ دی جے تو جنت جانا جنت دوزخ ایہو نے تیرے کہے رسول ربانا